بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، قدرت دا اصول اے کہ خوشیاں بھرے لمحے پکھیرواں وانگ اڈ جاندے نیں۔ اوہ ویلا جیہڑا تہاڈے من پسند سنگیاں دے نال بیتے، اوہدی عمر بڑی گھٹ ہوندی اے۔ انج ای مانچسٹر تے فیر لندن وچ گزارے دن پتہ ای نہیں لگا کیویں بیت گئے۔ سجن متر جنہاں نال ملاقاتاں رہیاں، وچار وٹاندرا ہویا، اوہ سبھے بیتے ویلے دی یاد بن کے ہن اک واری فیر آواز دے رہے نیں کہ مڑ کے آؤ تے ایڈی چھیتی پرت کے نہ جانا۔ سچی گل آکھاں تے میں تریجے پنجاب وچوں واپس تے پرت آیا واں، پر جو محبتاں سمیٹ کے لیایا واں، اوہناں وچ اجیہی کشش تے کھچ اے جیہڑی مینوں بار بار پکاردی اے تے آکھدی اے کہ فیر کدوں آؤ گے؟ بہرحال، زندگی اک سفر دا ناں اے جیہڑا مسلسل ٹرے جان دی گل کردا اے۔ جتھے سفر رک جائے، اوتھے گل تمام۔ جد تیکر ایہہ سفر ہے، سجن متر وی ملدے رہن گے، صحبت وی رہوے گی، بیٹھکاں سجدیاں رہن گیاں تے ہسدے کھیڈدے وی رہواں گے۔ بہرحال، یو کے جان دا مقصد پنجابی دا پرچار سی، اپنی بولی تے رہتل دا پرچار کرنا تے اوہناں سنگیاں ساتھیاں نال آؤن والے ویلے دی گل کرنی، جیہڑے پنجابوں جا کے اپنی رہتل نوں مکھ رکھدیاں بیگانی دھرتی اتے اپنا دیس وسا کے ثابت کر رہے نیں کہ اصل سچے پنجابی تے اوہی نیں جنہاں اپنی ہوند نوں اج وی اپنی پہچان بنا رکھیا اے۔ بہت ساریاں بیٹھکاں دیاں یاداں میں پہلے سانجھیاں کر چکیا ہاں تے اینیاں ای محفلاں اجیہیاں نیں جیہڑیاں ویلے دے گھٹ ہون پاروں زیرِ بحث نہیں آ سکیاں۔ تریجے پنجاب وچ وسدے متر پیارے، لہندے دے لوک ہون یا چڑھدے دے، سب دے سینے وچ پنجابی بولی دل بن کے دھڑکدی اے۔ بابا نانک جی ہوون یا بابا فرید جی، فیر بلھے شاہ یا وارث شاہ، سلطان باہو یا میاں محمد بخش، امرتا پریتم یا شیو کمار بٹالوی، ایہہ سب پنجابی بولی دے رنگ نیں جیہڑے سانوں ہر تھاویں وکھالی دیندے نیں۔ مسلمان، سکھ تے ہندو سبھے اپنے ایہناں بزرگاں نال اکو جیہا عشق کردے نیں، کیوں جے ایہہ بابے ساڈا سانجھا ورثہ جو ہے۔ اس موقع تے میں اک ہور یاد سانجھی کرنا ضروری سمجھدا ہاں، پر ایہدا تعلق خالصتاً میری اپنی ذات نال ہے۔ اوہ یاد ہے جیہڑی پردیس جا کے مینوں اپنا وزیر آباد تے اپنا پنڈ تے اپنی مٹی دے لوک یاد دواندی ہے۔ اس یاد دا تعلق متر پیارے اسد انجینئر نال ہے۔ اوہناں دی جڑت وزیر آباد نال ہے، جو میرا تے اوہناں دا سانجھا عشق وی ہے۔ میں بڑیاں تھاواں تے گل کیتی ہے کہ دنیا دے کسے کونے وچ وی جاواں، میرے اندروں وزیر آباد نہیں نکلدا۔ میرا پنڈ احمد نگر میرے دل وچوں نکلدا ای نہیں۔ مینوں جد وی ست سمندر پار کوئی اپنا ملدا ہے تے انج لگدا ہے جیویں میرے شہر اس متر پیارے دے روپ وچ میرے نال گلاں سانجھیاں کر رہیا ہے۔ اسد انجینئر نال مل کے وی انج ای لگا جیویں اسی لندن وچ وسدے ہویاں وزیر آباد دی گلیاں دی سیر کر رہے ہاں۔ اوہ سچے تے پکے وزیر آبادی نیں۔ اسد دا بنیادی پیشہ جو وی ہے، پر اک پکے سوجھوان تے باشعور صحافی وی ہن۔ اوہناں دی صحافت وی سانوں اچ پدھر دی جھلک وکھالی دیندی ہے، جو ساڈے وڈے صحافیاں دی تحریراں دا حصہ ہوندی ہے۔ میرا ہمیشہ توں موقف رہیا ہے کہ صحافت یا سیاست دوویں جنون تے عشق دے عنوان نیں۔ اودوں تیکر اسی ایہناں پیشیاں دا حق ادا ای نہیں کر سکدے، جد تیکر ساڈے اندر سچے عشق دا سمندر ٹھاٹھاں نہ ماردا ہووے۔ اسد انجینئر نال مل کے اسی طے کیتا کہ عید دا دیہاڑا اکٹھے گزاراں گے۔ سو عید دے روز اسی اکٹھیاں عید دی نماز پڑھی تے دیسی کھابیاں نال ناشتہ کیتا۔ فیر شہر دا رخ کیتا۔ وزیر آباد وچ گزریاں عیداں نال جڑیاں یاداں، جد اسی نکے ہوندے ساں، قربانی دے جانور نال اجیہا پیار جیہنوں لفظاں چ بیان ای نہیں کیتا جا سکدا۔ فیر عمر دی پوڑی چڑھدے چڑھدے بڑھاپے تیکر اپڑنا، ذمہ داریاں تے دنیاداری دے رولے گولے، بچپن دیاں عیداں خورے کتھے گواچ گئیاں۔ اوہ خالص خوشیاں کس موڑ تے کھس گئیاں، اوہ محبتاں خورے کتھے چلیاں گئیاں۔ اج مصنوعی دور، مصنوعی خوشیاں تے مصنوعی عیداں نیں۔ جے اختیار ہووے تے ویلے دا پہیہ اک واری پچھاں نوں موڑیے تے بچپن اک واری فیر جی ویکھیے۔ اوہ دن تے راتاں کسے وی مل لبھدیاں تے اسی سب کجھ ویچ وٹ کے وی سودا کر لیندے۔ اج تے سب کجھ وکھاوا ہے۔ کدی کدی تے سوچدا ہاں کہ شاید رب تعالیٰ ساڈی قربانی اتے وی سوال نہ کر دیوے کہ بندیا، تیری نیت کی سی؟ صرف قربانی دا جانور ذبح کر کے توں سمجھ لیا کہ سارے فرض پورے ہو گئے نیں؟ کی عید اتے اپنے اندر دا کرودھ، منافقت، نفرت، لالچ، حرص، ہوس تے دنیاداری وی ذبح کیتی ہے؟ جے نہیں کیتی، فیر میتھوں کاہدا صلہ منگنا ایں؟ لندن دی عید ہمیشہ یاد رہوے گی، خاص طور تے اسد انجینئر دی محبت، جیہدا کوئی نعم البدل نہیں۔ سجنو تے مترو، اس موقعے اتے میں بہت سارے دوستاں دے نال نال اپنے کجھ خاص مہرباناں دا ذکر وی کرنا ضروری سمجھدا ہاں، جنہاں پنجابی کانفرنس کامیاب کروان وچ میرا پورا ساتھ دتا تے میرے نال مکمل طور تے کھلو کے ثابت کیتا کہ میں پنجابی تحریک دے سفر وچ کلا نہیں۔ ایہناں وچ سب توں پہلاں میری مٹی دے مہان سماج سیوک تے پوری دنیا اتے نام کمان والے مسلم ہینڈز دے چیئرمین پیر سید لطف حسین ہوری نیں۔ اوہناں نے میرے یو کے دورے دے دوران میرے نال انج ای سلوک کیتا جیویں اسیں اپنے وزیر آباد سودھرے دیاں گلیاں وچ پھر رہے ہاں، جیویں میرے مرشد پیر سید صفی الاعظم چن پیر دا ڈیرا ہووے تے اسیں دوویں اوتھے وچار وٹاندرا کر رہے ہوئیے۔ اوہناں نے کوئی کمی نہیں رہن دتی۔ اوہناں دے نال نال بڑے نویکلے لہجے دے شاعر صابر رضا ہوری، بہت ای سوہنے ویر احسان شاہد باری، اچ پدھری صحافی طاہر چوہدری، رضیہ چوہدری، نویکلے لہجے دی شاعرہ شگفتہ گمی لودھی، پنجابی ورثہ لندن دی عنبرین ظفر، میاں ریاض جتالا، جنہاں نال میرا ذاتی تعلق ہے، تے میرا بھتیجا عمر جتالا، شیخ اعجاز افضل، آصف سلیم مٹھا، برخوردار عمیر منظور تے میرے نال ایتھوں جان والے پروفیسر زاہد حسن ہوری۔ بہت سارے ناں جیہڑے میرے دل دے بہت قریب نیں، اوہ اس کر کے یاد نہیں آ رہے، جیویں کوئی منظر تہاڈیاں اکھاں دے بہت قریب ہووے تے تسیں اوہنوں پہچان نہیں پاندے۔ ایہناں متر پیاریاں دا عکس میرے دل وچ محفوظ ہے تے فوری طور تے اوہناں دے ناں یاد کر کے بیان کرنا میری کمزوری سمجھ لوو۔ جیہدے ناں نہیں لے سکیا، اوہناں توں ہتھ جوڑ کے معذرت۔ تے ایہدے نال نال اک اہم اعلان وی ہے۔ سجنو تے مترو، پنجابی یونین دا مقصد اپنی بولی تے رہتل دا پرچار کرنا ہے۔ اس سلسلے وچ ساڈی لندن وسدی ٹیم نے لاہور the management نال رل کے ایہہ فیصلہ کیتا ہے کہ اسیں 2026 وچ تن وڈیاں کانفرنساں کراواں گے۔ پہلی کانفرنس مئی دے پہلے ہفتے وچ مانچسٹر تے لندن وچ ہوئے گی۔ اس کانفرنس وچ دنیا بھر توں ساہتک، صحافت، گائیکی تے فن دے ہر کھیتر نال جڑت رکھن والے متر پیارے رلت کرن گے۔ اپنے موضوعات تے گل کرن والیاں دے حوالے نال ایہہ کانفرنس وکھرا رنگ وکھائے گی۔ اس سلسلے وچ تسیں چڑھدا لہندا تے تریجا پنجاب اکو پلیٹ فارم تے ویکھو گے۔ اس مگروں ٹورنٹو تے فیر ناروے، یورپ وچ پنجابی یونین دی چھتر چھاویں اچ پدھری کانفرنساں کرائیاں جان دا آہر کیتا جائے گا۔ تہانوں سبھے سجناں متراں نوں پیشگی دعوت ہے کہ تیاریاں پھڑ لوو۔ بظاہر ویلا بہت ہے، کئی مہینے لگ رہے نیں، پر اس ویلے نے پر لا کے انج اڈنا ہے کہ سانوں پتہ وی نہیں لگنا۔ تسیں اج توں ای تیاریاں شروع کر دیو۔ اس کانفرنس لئی اپنیاں اپنیاں تجاویز دیو تاں جے ایہنوں ہور شاندار تے مہان بنایا جا سکے۔ سجنو تے مترو، لندن دیاں یاداں سانجھیاں کرن مگروں اس بارے ہور وی وچار وٹاندرا ہوندا رہوے گا تے پنجابی تحریک نال جڑے موضوعات اتے وی گل بات رہوے گی۔ اج لئی اینا ای۔ میرے نال رل کے تسیں وی دعا کرو کہ رب سچا ساڈے پنجاب نوں وسدا رکھے، ایہدے اتے کدی کوئی مصیبت نہ آوے، ایہدے کھیت کھلیان وسدے رہن، ایہدے نال جڑت رکھن والے کھیڈدے تے ہسدے رہن تے رب سچا ایہنوں بری نظر توں محفوظ رکھے۔ جیوندا وسدا رہوے لہندا تے چڑھدا پنجاب تے جگ جگ جیون ساڈے تریجے پنجاب دے واسی۔ اجازت دیو، رب راکھا۔